حضرت عزیر علیہ السلام اللہ دے نبی نے حضرت عزیر بندے آندے نے تسی آندے وہ 18 سال گئے تے وہ 18 سال بندے پھر ستے رہے تے پھر وہ ستے رہے تے پھر وہ کی انہاں دی عمراں کیوں نہ ودیاں تے وہ مڑ بڑے کیوں نہ ہوئے 18 سال جو وقت لنگیا تے بندے جڑے ستے ہیں 50 سال دے انہاں نے 68 سال دا اٹھنا چاہیے وہ مڑ 50 سال دے کیوں ہوئے یہ کی راز ہے تو یہ راز بھی اللہ نے قرآن وچ کھولیا ہے یہ راز اللہ قرآن وچ کھولیا ہے حضرت عزیر علیہ السلام اللہ دے نبی نے قالت الیہود عزیر ابن اللہ حضرت عزیر اللہ دے نبی نے آپ بیت المقدس ایک شہر ہونوی ہے وہ دے قریب تو گزرے تو بخت نصر بادشاہ نے بیت المقدس تے حملہ کیتا سی تے تباہ کر دیتا سی پورا شہر تو حضرت عزیر قریب تو گزرے تو اتو پہاڑی دے اتو شہر نشیب ایسی تے آپ اتو گزرے جان تے کھلو گئے کھلو کے روٹی کڈی اندے اتے انگور نہیں چوڑیا اینج رکھیا بھی تھوڑی جی نرم ہو جائے تو جڑے گدے تے سوار ہے نا گدا سمجھ دو نا کھوتا ان چا رخ نال بنیا آپ اینج کر کے ڈھون لگ تے ویکھیا شہر لو تے دل وچ خیال آیا با اللہ سونیا اے جو اجڑیا پیا انہوں مڑ آباد کر دے سے تے مڑ تو کیویں کر دے سے اے سوچ دیاں نیند آ گئی تے جدو نیند آندی ہے روح نکل دی ہے جدو نیند آ گئی روح نکل گئی تے اللہ روح نو حکم دیتا ہوں اجے واپس نہ جائے 100 سال روح کوئی نہ کتنے سال 100 سال لنگ گئے شہر آباد ہو گیا بندے نویں آ گئے شہر آباد 100 سال ڈیر سارا عرصہ ہوتا ہے 100 سال لنگ گئے عزیر علیہ السلام بیدار ہوئے تو اللہ پوچھیا کم لبستا قرآن پاک ہے کم لبستا عزیر کتنی دیر سوتے رہے ہو تو قرآن کریم میں چاہتا ہے حضرت عزیر فرماتے ہیں لبستو یومن او بعد یوم یا تیاڑی ہے یا تیاڑی دا کچھ حصہ ہے نہ کوئی سوتا اللہ فرماتے ہیں بل لبستا میت آمن عزیر تسی تے 100 سال سوتے رہے ہو 100 سال سوتے رہے ہو یہ ہوں گل نمی سی میں 100 سال ستا رہا جدو ستے سن تو عمر سی 40 سال جدو حضرت عزیر سوئے تو عمر کتنی سی 40 سال 40 سال دے سو گئے اٹھے تے کپڑے بیکھے دے گئے ٹھیک سن میں پھر 100 سال ستا رہا تو اوہ ہی ہاں اللہ فرمایا فنظر الی حمار جیڑا گدا تساں رکھ نال بنیا ذرا او دے لو ویکھو وہ دے لو ویکھیا تو دیاں ہڈیاں بھی بریاں پئی 100 سال جو لنگ گئے بدا بدا پہلا مر گیا موڑو دیاں گوشت جی گل گیا موڑو دیاں ہڈیاں بھر گیاں کوئی ایک ادھی ہڈی پئی پھر حضرت عزیر ویکھیا بھئی گدا میرا تے جڑا اے تے مٹی نال رلیا پیا تے میں تے اجے اوویں ہی ہاں اللہ فرمایا سونیا ہن جی ادلا پاسا ویکھنا ہے نا با میں اوویں ہاں فنظر الی طعامک او جڑی روٹی انگور نچوڑ کے رکھی ہے پہلا اوندے لو تے ویکھو فنظر الی طعامک و شرابک لم یتسنہ محبوب سونیا جڑی روٹی تساں رکھیا نا لنگ 100 سال گئے پر خراب نہیں ہون دیتی اجے بھی تازہ ہے اے ساڑھے ہاتھ وچ اللہ فرماندے نے گل سونیا جے گدا ویکھے گا تے او دیاں ہڈیاں بھی بھر گئیاں تے جے کھانا ویکھے گا تے اونوں اجے بیاہ بھی نہیں ہون دیتا محبوب سونیا اینی کوئی گل ہے کہ اسی چاہیے تے جس کھانے نو محبوبان دا ہاتھ لگ جائے اسی ان خراب نہیں ہون دے دے تو ان کی میں بڑھیا ہون دے یہ بھائی اے اللہ دا قرآن ہے کہانی نہیں وہ بندہ کہانیاں سناندے نے کہانیاں ہوندیاں نے کہانیاں کردے نے اے اللہ دا قرآن ہے کہانی نہیں بھائی صاحب جس کھانے نو رب دے محبوبان دا ہاتھ لگ جائے 100 سال تے اللہ کھانا نہیں پیا ہون دیندا تہاڈی سائنس کتنی ترقی کر گئی ہے کتنا چر سٹور کر لیندے ہو بندہ سٹور کرے تو کتنا چر سٹور اسی کر سکتے ہیں فریز کر کے ڈیپ فریز کر کے اسی کھانے نے کتنا لمبا کھینچ سکتے ہیں
2 مہینے زیادہ تو زیادہ 3 مہینے کر لیں گے اس تو اگاں تو ایکسپائر ہو جاتا ہے لیکن جانے من 100 سال تے پیا ابھی باہر ہو گئے تے جے 100 سال روٹی خراب نہ ہون دے وے تو میرے مالک نے دسیا ہے کہ جے عزیر 100 سال ستے رہن تے عمر بدن نہ دیواں عمر بدن نہ دیواں تے جے میں محبوب نو معراج تے لے جاں تے سارے عالم نو سما کے عمر بدن نہ دیواں تے گل تے میرے کھوڑے آپ نے سمجھ آئی کہ نہ آئی بھائی صاحب اور حضرت عزیر وہ پھر اٹھے اللہ دے نبی صاحب تو اپنے گھر گئے جدو وہ ستے سن تے انہاں دے پتر دی عمر 20 سال سی ان پتر 120 سالاں دا تے باپ 40 سالاں اللہ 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 بوا کھڑکایا تو انہوں نے نوکرانی باہر آئی تو بڈھی مائی جس لئے آپ گئے سن وہ چھوٹی جی بچی سی جدو مائی باہر آئی تو آپ فرما دے نا مائی یہ عزیر دے گھر ہے اس نے کہا گھر تے انہوں نے یہ تسی کون ہو فرمایا میں عزیر ہوں اس نے کہا جے تسی عزیر ہو وہ مائی کو مڑ جڑے مائیاں اللہ والیاں کو راندیاں ان کو جو بھی عقل والی ہوندی اس نے کہا انہوں دی دعا بڑی منظور ہوندی پھر دعا منگ میں بھی اوویں ہو جاواں جویں توں میں اللہ دے نبی اتنے کھڑیاں دعا منگی اللہ مائی مڑ جوان کر دیتا جی میں مائی زلیخا جوان کیتا اس مائی بھی پھر جوان کر دیتا